من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم اجرهم بأحسن ما كانوا يعملون۔ سامعین محترم، گزشتہ خطبہ جمعہ دے اندر یہ بات بیان کی جا چکی کہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی خواہش تے اللہ تعالی نے قرآن اندر صحابیات دے اوصاف، کردار اور خوبیاں دا تذکرہ بیان کیتا، اور حسب وعدہ آج دے خطبہ جمعہ دے اندر سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب اور انہاں دے حالات زندگی دا تذکرہ کیتا جائے گا۔ اعلیٰ اور عظیم لوگ سن کہ جنہ دی خواہش نو اللہ نے قرآن بنا دیتا، کہ بہت بڑے اعزاز اور بہت بڑی عظمت اور فضیلت دی بات کہ کسے دی خواہش نو اللہ تعالی اپنے قرآن دے الفاظ بنا کے نبی علیہ السلام دے سینہ مبارک تے نازل کر دے۔ اس دور اندر صحابہ دیاں سوچاں، صحابہ دے خیالات، صحابہ و صحابیات دیاں خواہشاں بڑیاں عظیم سن، تو اللہ تعالیٰ نے انہاں دیاں عظیم خواہشات دی لاج رکھ دیاں انہاں دے فضائل و مناقب قرآن اندر ذکر فرمائے۔ ورنہ اس دور اندر ایسے لوگ بھی موجود سن کہ جنہ دیاں خواہشاں اور تمناواں چنگیاں نہیں سن، اللہ نے انہاں کافراں دیاں غلط خواہشاں اور غلط تمناواں دی مذمت قرآن اندر نازل فرمائی۔ کافراں دی خواہش یہ سی دین مٹ جائے، اسلام دا نام ختم ہو جائے، نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے اسلام تو پھر جان، آپ تو دور ہو جان۔ اللہ تعالیٰ نے انہاں دی مذمت اندر قرآن نازل کیتا، فرمایا انہاں نو کہہ دیو کل موتو بغیظکم، تسی اپنا اے غصہ، اے اپنی پیری خواہش لے کے ہی مر جاؤ گے، تہاڈی تمنا اور خواہش پوری نہیں ہوئے۔ غزوہ خندق دے موقع تے کفار دی بڑی خواہش سی مدینے تے حملہ کر دیتا جائے، اسلام دا نام مٹا دیتا جائے۔ اللہ تعالیٰ نے قرآن اندر انہاں دی اس پیڑی خواہش دی مذمت نازل کی تھی، فرمایا ہے جننے کافر سن اپنے غصے نو اپنے دل اندر لے کے واپس پلٹے، مدینے تے حملہ کرن دے کامیاب نہیں ہو سکے، انہاں دی خواہش پوری نہیں ہو سکے۔ اج دے دور اندر بھی ساڈے واسطے وہی سبق ہے کہ اگر خواہشات اچھیاں نے تو اللہ ادا بدلہ دنیا اور آخرت اندر عطا کرے گا۔ بڑیاں بڑیاں عظیم خواہشات اج بھی موجود نے، ایمان والے توحید والے انہاں دی خواہش ہے ساڈی اولاد نیک ہو جائے، کوئی آندا میری اولاد چوں امام کعبہ پیدا ہو جان، کوئی خواہش، کوئی عظیم خواہش رکھ دے۔ جویں صحابہ دے دور اندر اعلیٰ خواہشات رکھن والے صحابہ اور صحابیات موجود سن، تے انہاں دے مقابلے اندر بریاں خواہشات رکھن والے کافر اور منافق اور مشرک موجود سن۔ اللہ نے انہاں دی مذمت اندر قرآن نازل کیتا، صحابہ اور صحابیات دی عظمت اندر قرآن نازل کیتا۔ اسی طرح جیڑا اج بھی اچھی خواہش رکھدا ہے، اللہ دی اچھی خواہش اور نیت دی وجہ تو انہوں اچھا بدلہ عطا کردا ہے، اور اج دے دور اندر جیڑا بری خواہش رکھدا ہے اودی بری خواہش پوری نہیں ہوئے گی، بلکہ اپنی بری خواہش نو اپنے سینے اندر لے کے دنیا تو مر جائے۔ اگر اج بھی کوئی خواہش کرے کہ ختم نبوت دا عقیدہ خراب ہو جائے، کوئی عدالت اندر بیٹھ کے جج تمنا کرے کہ ختم نبوت دے عقیدے نو ختم کر دیتا جائے، تے وہ اپنی بری خواہش نو اپنے سینے اندر لے کے مر جائے گا۔ ختم نبوت دا عقیدہ کل بھی زندہ سی، اج بھی زندہ ہے اور قیامت تک زندہ رہے۔ اگر اج بھی کوئی خواہش رکھے کہ نبی علیہ السلام دے صحابہ دے کوئی ایسے معاملات جو انسان ہون دے ناتے انہاں دے آپس دے معاملات انہاں نو اچھال کے صحابہ دی عظمت کوئی کیچڑ اچھالنا چاہے، وہ دی یہ بری خواہش وہ اپنے سینے اندر لے کے جویں اسحاق جہالوی مر گیا اپنی بری خواہش نو لے کے، ایویں موجودہ دور دے دشمنان صحابہ، دشمنان اسلام اپنی بری خواہش نو لے کے مر جائیں گے۔ اسلام بھی زندہ رہے گا، عظمت صحابہ بھی زندہ رہے گی، اور عظمت صحابیات بھی زندہ رہے، کیونکہ انہاں دی عظمت، انہاں دی خواہش
اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا ہے، اور یہ چھوٹا اعزاز نہیں، بہت بڑا اعزاز ہے۔ یہ اعزاز ملتا ہے قربانیاں دی وجہ تو، قرآن نے اصول ذکر کر دیتا ہے۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاۃ طیبۃ ولنجزینہم اجرہم بأحسن ما کانوا یعملون۔ فرمایا جیڑا بندہ ایمان دی حالت اندر نیک اعمال کرے گا، ایمان قبول کرن دے نال نال قربانیاں پیش کرے گا، مذکر ہوئے یا مؤنث ہوئے، اللہ فرماندے نے فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، اسی دنیا اندر بھی پاکیزہ زندگی عطا کر دیواں گے، اسی دنیا اندر بھی اعلیٰ زندگی عطا کر دیواں گے، دنیا اندر بھی اسلام والی زندگی نصیب کر دیواں گے، اعلیٰ عبادات والی زندگی نصیب کر دیواں گے، وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ، اور اسی انہاں دی اچھی نیت تے اچھی خواہش، اچھے اعمال تے اچھی زندگی دی وجہ تو بڑا اچھا بدلہ عطا کران گے، بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، جو عمل کر دینے انہاں دے برابر اجر نہیں دیاں گا بلکہ او دے نالوں بہتر بدلہ عطا کر دیواں گا۔ قربانیاں دی وجہ تو اللہ اعزاز عطا کر دے۔ کیا قربانیاں نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دیاں کہ جنہ دی خواہش تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ ابتدائی مکی دورے میرے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیندیاں نے، مسلمان ہو جاندیاں نے، اور انہاں دے شوہر ابو سلمہ رضی اللہ تعالی عنہ بھی ابتدائی دور اندر مسلمان ہو جاندے نے، تے جن نے آغاز تے اسلام قبول کیتا ہے نا او دا درجہ ہی بڑا اونچا ہے۔ اللہ نے صحابہ دے درجات بیان کر دیا، پہلا درجہ یہ بیان کیتا ہے السابقون الاولون من المہاجرین، جنہ پہلے پہل اسلام قبول کر لیا اور مکہ مکرمہ تو ہجرت کر گئے، اللہ نے انہاں دا درجہ پہلے نمبر تے بیان کیتا ہے۔ کون؟ سیدہ ام سلمہ، جنہاں نو السابقون الاولون دا بھی درجہ حاصل ہے، من المہاجرین دا بھی درجہ حاصل ہے۔ اسلام واسطے کیسیاں قربانیاں پیش کیتیاں، مستدرک للحاکم اندر اور سیرت ابن اسحاق اندر جید سند نالے واقعہ موجود ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکی دور گزار رہنے تے مکی دور اندر کلمہ پڑھنا انجی ہے جویں اپنے آپ نو مصیبتاں دی چکی اندر پا لینا ہے، دکھاں تے مصیبتاں تے پریشانیاں تے اپنی جان ہتھیلی تے رکھن دے مترادے پہ مکی دور اندر اسلام قبول کرنا، انہاں حالات اندر اسلام قبول کیتا ہے۔ پھر اللہ تعالیٰ نے 13 سالہ مکی دور تو بعد مسلماناں نو مدینہ منورہ اندر ہجرت کرن دیاں اجازتاں دے دیتیاں۔ جدو ہجرت دیاں اجازتاں ملیاں، نبی دے صحابہ، نبی دیاں صحابیات اسلام واسطے، دین بچان واسطے اپنا گھر بار چھڑ کے مکہ مکرمہ تو مدینہ منورہ دی طرف ہجرت کر گئیاں۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ نے اونٹ تیار کیتا ہے اور بیوی دی گود اندر انہاں دا بڑا بیٹا جناب سلمہ رضی اللہ تعالی عنہ نے، جنہ دی وجہ تو انہاں دی کنیت ابو سلمہ ہے اور سیدہ ام سلمہ دی کنیت ام سلمہ ہے، اے بڑا بیٹا گود اندر ہے۔ ہجرت وال لگے نے تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دا خاندان آ جاندا ہے، آندے نے ابو سلمہ ہجرت کر کے جانا ہی تے چلا جا، ساڈی بیٹی دا کی قصور ہے، اساں اپنی بیٹی نو ہجرت نہیں کرن دینی، جانا ہی تے کلیاں جا، ام سلمہ نو ہجرت نہیں کرن دینی۔ انہاں تکے دے نال حضرت ام سلمہ نو اونٹ تو اتار لے آئے، جدو اونٹ تو اتارے ہے حضرت ابو سلمہ دے خاندان نو پتہ لگا ہے کہ ابو سلمہ ہجرت کر چلے نے، وہ بنو اسد قبیلہ بھی آ گیا ہے۔
فرماندا نے ابو سلمہ ہجرت کرنی آ تے کر جا، کلیاں ہجرت کر جا، اے جڑا بیٹا ہے ساڈا خاندان ہے، ساڈی نسل ہے، اساں سلمہ نو ہجرت نہیں کرن دینی۔ انہاں ماں دی گوچوں بچے نو کھون دیاں کوششاں کیتیاں تے میں حدیث پاک دے الفاظ پڑھ رہا، فتجاذبوا بنی سلمہ، انج بچے نو کھچ رہنے، کھچن دے دوران اندر ہی بچے دا بازو بھی اتر جاندا ہے۔ ماں نو کنیاں تکلیفاں دتیاں جا رہیاں نے، کیوں نہ ام سلمہ دی خواہش تے قرآن نازل ہوندا، حق بندا سی انہاں قربانیاں تے ام سلمہ نو بھی روک دیتا گیا ہے، بچہ بھی ام سلمہ تو جدا کر دیتا گیا ہے۔ ابو سلمہ ہجرت کر کے مدینہ منورہ چلے گئے نے، پورا ایک سال ام سلمہ فرماندیاں نے تقریباً سال دے قریب میں ابتا مقام تے جا کے روندی رہندی، میرا بچہ بھی میرے تو جدا ہے، میرا خاوند بھی میرے تو جدا کر دیتا گیا ہے۔ انہیں کٹھن حالات اندر رو رو کے سال گزر گیا ہے۔ پھر میرے خاندان چو میرے چاچے دا پتر انہیں جا کے آکھیا کیوں مسکین عورت انہاں ظلم کر دے ہو، ترس کھاؤ اے دا بیٹا انہوں واپس کر دے ہو تے انہوں مدینے روانہ کر دیتا جائے۔ سیدہ ام سلمہ فرماندیاں نے او دی بات تے میرا بیٹا مینوں واپس ملے ہے تے میں مدینے ہجرت کرنے واسطے نکل جانی ہاں۔ انیاں قربانیاں پیش کیتیاں نے سیدہ ام سلمہ نے، تائیں قرآن کہہ رہے ہیں من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ ولنجزینہم اجرہم بأحسن ما کانوا یعملون۔ ایسے دکھا اندر ہجرت کر کے پھر آزادی ملی ہے، پھر مدینے دی آزاد ریاست اندر آئیاں نے تے سیدہ ام سلمہ نے مدینے دی آزاد ریاست اندر آ کے ہجرت دا سبق نہیں بھلایا، اسلام واسطے قربانیاں پیش کیتیاں نے۔ اج دے مسلمان تیرے واسطے کنا سبق ہے، آ رہی ہے نا 14 اگست، ذرا اپنے حالات بھی غور کر۔ نبی دے یاراں نے ہجرت کیتی ہے، بچے ذبح کروائے نے، بچیاں دیاں جدائیاں برداشت کیتیاں نے، خاونداں دیاں جدائیاں برداشت کیتیاں نے، بڑیاں بڑیاں عورتاں دے سہاگ لٹ گئے۔ اپنے پاکستان دی ہجرت تے بھی غور کر، اج تے جشن منانا یاد رہ گیا، اج تے سال بعد اے سارے ہوہا دے آوازے کسنے یاد رہ گئے نے، او قربانیاں بھول گئے نے۔ جدوں مسلمان ہجرت کر کے پاکستان اندر آئے تے رستے اندر انہاں ہندوؤں کافراں سکھاں دے کولوں جو ظلم ہو سکیا انہاں ظالماں نے کیتا ہے، بچے شہید کیتے نے، مسلمان عورتاں دیاں عزتاں نو پامال کیتا ہے، انہاں نے خاوند شہید کر دیتے، بڑا بڑا ظلم تے بڑیاں زیادتیاں کیتیاں نے۔ انہاں ساریاں قربانیاں دی اے وفاداری سی کہ اسی سال بعد 14 اگست تے جھنڈے لگا کے جشن منا کے ہوہا دے آوازے کس کے فلماں ڈرامے کر کے اس انداز نال اللہ دی ناشکری کریے۔ نبی دے جانثاراں نے پیغام کی دیتا ہے اللہ آزادی دے تے اسلام واسطے ہی قربانیاں دینیاں نے، اسلام والی ہوئی زندگی گزارنی ہے۔ آزاد ملک ملیا، آزاد ریاست ملی، چاہیدہ کیسی الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر۔ اسلام دا نظام قائم ہوندا، نماز دا نظام قائم ہوندا، زکات دا نظام قائم ہوندا، امر بالمعروف اور نہی عن المنکر دا نظام قائم کر دیتا جاندا۔ نبی دے یاراں نے ہجرت کیتی ہے، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایسا اللہ کردار پیش کیتا ہے۔ سن 2 ہجری ہے، بدر دا مارکا سجے ہے، اگلا سال ہی آیا نا، 1 ہجری اندر ہجرت کر کے گئیاں تے سال بعد جشن نہیں منایا، بدر دے میدان اندر اپنے خاوند نو کافراں دے نال لڑن واسطے روانہ کر دیتا ہے۔ اے وے کردار، اللہ آزاد ریاست دے تے انج قربانیاں پیش کرنیاں نے، اس واسطے انہاں دی عظمت، انہاں دی شان، انہاں دا مقام اتنا ہے، اللہ نے انہاں دی خواہش نو قرآن بنا دی۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بدر اندر جا کے لڑائی کی تھی، بدر دے غازی تے مجاہد بن کے واپس پلٹے، اللہ نے فتح یابیاں عطا کر دیتیاں نے۔ اگلا سال آیا ہے، احد دا میدان سجے ہے، پھر بھی سال بعد مدینے والیاں نے آزادی دا جشن نہیں منایا بلکہ جہاد کیتا ہے، قتال کیتا ہے، اسلام دے جھنڈے نو انہاں جڑا بلند کیتا ہے، کلمت اللہ دی بلندی واسطے
واسطے اپنا تن من دن قربان کر دیتا ہے۔ میدان احد اندر حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ شرکت کردے نے۔ احد اندر لڑدیاں بازو تے زخم آیا ہے، اس زخمی حالت اندر ہی واپس اپنے گھر آ جاندے نے۔ اس زخم دی تاب نہ لے آندیاں ہویا حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے نے۔ واہ سیدہ ام سلمہ، تہاڈا کردار کنا اعلی ہے، تہاڈا اخلاق کنا اعلی ہے، تہاڈی سیرت کنی اعلی ہے۔ خاوند دنیا تو چلا گیا ہے، کوئی بے صبری دا مظاہرہ نہیں کیتا، کوئی زبان تو ایسے جملے استعمال نہیں کیتے کہ دین دی وجہ تو میرا خاوند جہاد اندر گیا ہے تے اس وجہ تو شہید ہو گیا ہے، میرا سہاگ لٹ گیا ہے، میرے سر تو دوپٹہ لے گیا ہے، میری تے کمری دوری ہو گئی ہے۔ کوئی جزا فضا والے الفاظ استعمال نہیں کیتے، بلکہ میں صحیح مسلم اندر پڑھیا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کول آ جاندیاں نے، اللہ دے نبی جی میرے شوہر ابو سلمہ وفات پا چکے نے تے میرے پیغمبر فرماندے نے ام سلمہ دکھ دی اس گھڑی اندر کوئی بے صبری والے جملے نہیں بولنے، بلکہ اگر رب کولوں صبر لینا چاہدیاں جے، رب کولوں اجر لینا چاہدیاں جے، اپنی زبان تو ایک کلمات کہو اللہم اغفر لی ولہ وعاقبنی عقبا حسنتم۔ عرشاں والیا مینوں بھی معاف کر دے، میرے خاوند ابو سلمہ نو بھی معاف کر دے، وعاقبنی عقبا حسنتم۔ اللہ کوئی شک نہیں خاوند دا ظاہری سہارا بڑا ہے، پر جے خاوند دنیا تو چلا گیا تے تہاڈا فیصلہ ہے، اللہ میں تہاڈے اس فیصلے تے راضی ہاں، مینوں ادا نعم البدل عطا کر دیو، اچھا بدلہ عطا کر دیو۔ سیدہ ام سلمہ فرماندیاں نے میں ایک کلمات پڑھدی رہنی ہاں تے واپس آ جانی ہاں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی واپس تشریف لے آئے تے آ کے کی ویکھیا حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں کھلیاں نے تے چار پائی تے ابو سلمہ دی میت پئی ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے آندیاں سار سب تو پہلا حضرت ابو سلمہ دیاں اکھاں نو بند کر دیتا ہے تے آپ نے فرمایا جدوں بھی انسان دی روح پرواز کر دیے تے او دی نظر جیڑی ہے روح دا پیچھا کر دیے، روح نو دیکھ دیے، اس واسطے اکھاں کھلیاں رہ جاندیاں نے۔ جدوں بھی روح پرواز کر جائے فوراً او دیاں اکھاں نو بند کر دیتا جائے، فرمایا او دی حالت درست کر دیتی جائے، فوراً او دے ہاتھ پیر سیدھے کر دیتے جان۔ اے مسئلہ بیان کیتا ہے تو سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے بیان کیتا ہے۔ تو میں ایک بات اور بھی سبق دے طور تے نصیحت دے طور تے کرنا چاہنا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں میت دی روح نکل دی ہے، میت دیاں اکھاں کھلیاں رہ جاندیاں نے، اپنی روح دا پیچھا کر دیے تے قرآن نے بھی نقشہ کھچے ہے، فرمایا فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُ كَلَّا لَا وَزَرَ إِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمُسْتَقَرُ يُنَبَّأُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ بِمَا قَدَّمَ وَأَخَّرَ۔ فرمایا جدوں اکھاں پتھرا جان گیاں او ویلا یاد رکھیا کر، اے وقت یاد رکھیا کر، روح نکلن والا اکھاں پتھرا جان والا، اکھاں روح دا پیچھا کر کے کھلیاں دیاں کھلیاں کیوں رہ جاندیاں نے؟ رب موت وقت ہی دسنا چاہندا ہے، دنیا دے دھوکے دی اکھ نے جیڑا تینوں آخرت دی تیاری نہیں کرن دیتی، آ ویکھ لے اکھاں کھل گئیاں نہیں نا، حقیقت دی اکھ کھل گئی آ، اے ہی تیرا انجام ہے، آنا سا نا ویکھی جائے گی جدوں آخرت آئے گی، ویکھی جائے گی جدوں قبر اندر جاواں گا، ویکھی جائے گی جدوں موت آئے گی۔ آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، اللہ موت وقت روح کڈ کے جدوں فرشتے آسمان ول لے کے جاندے نے ادوں ہی اکھاں کھول دیندے نے، آ حقیقت دی اکھ کھول لے، اے حقیقت یاد کر لے۔ فرمایا جدوں اکھاں پتھرا جان گیاں اور سورج تے چن نو بے نور کر دیتا جائے گا، ادن انسان کہے گا این المفر، اج بھج کے کتھے جانا ہے؟ کلا لا وزرا، اللہ فرماندے نے اج کوئی بھجن نسن دی جگہ نہیں، اج تے تیرے رب والی ٹکانا ہے، یا جہنم ہے یا جنت ہے، جویں دے اعمال کیتے ہون گے اوویں دا ٹکانا مل جائے گا۔ اس دن
انسان نو خبر لبے گی وہ اپنے اعمال کنج دے کردا رہیا ہے کی انہیں اگے بھیجیا تے کی پیچھے چھڈیا ہے لہذا او ویلا ہر ویلے یاد رکھیا کر جدوں انسان نو اپنی موت دا اے ویلا یاد ہوئے اکھاں دا پتھرا جانا یاد ہوئے اکھاں دا کھلنا یاد ہوئے انسان غیبتاں نہیں جے کردا انسان چغلیاں نہیں جے کردا انسان کسے دا حق نہیں جے ماردا انسان بے نمازی نہیں جے رہندا انسان بے دین نہیں جے رہندا او تے قربانیاں پیش کردا ہے رب رب کر کے زندگیاں گزاردا ہے سیدہ ام سلمہ فرماندیاں نے میرے پیغمبر علیہ السلام نے اکھاں بند کیتیاں تے نال میرے پیغمبر نے اوتھے کوئی واز نہیں کیتا کوئی تقریراں نہیں کیتیاں میرے پیغمبر علیہ السلام نے میت دے کر جدوں میت پئی ہوئے کوئی کلمہ شہادت دے نعرے بلند نہیں کیتے بلکہ آپ دی سیرت کی ہے آپ دا کردار کی ہے آپ فرماندے نے اللہم اغفر لی ابی سلمۃ وارفع درجتہ فی المہدیین واخلف فی عقبہ فی الغابرین واغفر لہ ولنا یا رب العالمین وافسح لہ فی قبرہ ونور لہ فی میرے پیغمبر نے کیسی جامع دعا کی تھی ہے اے دعا پڑھن دا موقع ہے کلمہ شہادت دے نعرے لام دا موقع نہیں دعا کرو اپنے پیارے واسطے اللہم اغفر لی ابی سلمہ اللہ ابو سلمہ نے بڑیاں قربانیاں دیتیاں نے اللہ میرے ابو سلمہ نو معاف کر دے ورفع درجتہ فی المہدیین اللہ میرے ابو سلمہ دا درجہ اونچا کر کے انہوں ہدایت یافتہ لوگاں اندر ادا نام شامل کر دے واخلف فی عقبہ فی الغابرین اللہ ابو سلمہ دنیا تو چلے گئے نے بیوہ پیچھے چھوڑ گئے نے یتیم بچے پیچھے چھوڑ گئے نے اللہ یہ ظاہری سہارا ختم ہو گیا ہے پر تیرا سہارا تے حی قیوم ہے تو ہمیشہ تو زندہ ہے ہمیشہ زندہ رہنے والا ہے ہمیشہ تو قائم ہے ہمیشہ قائم رہنے والا ہے اللہ اینا بیوہ دا اس بیوہ دا اور اینا یتیم بچیاں دا تو سہارا بن جا کیسی جامع دعا ہے کیسے الفاظ نے میرے پیغمبر علیہ السلام دے پھر میرے پیغمبر فرماندے نے واخلف فی عقبہ فی الغابرین واغفر لہ ولنا یا رب العالمین اے سارے جہاناں نو پالن والے سانو بھی معاف کر دے ابو سلمہ نو بھی معاف کر دے وافسح لہ فی قبرہ اللہ ایدی قبر نو بھی کشادہ کر دے ایدی قبر نو وسیع کر دے تا حد نگاہ ایدی قبر نو کھلا کر دے ونور لہو فی اللہ میرے ابو سلمہ دی قبر نو ایمان دے نور نال روشن کر دے ایسی اعلیٰ دعا ایسی تربیت آج کون تربیت حاصل کرتا ہے کتنے ہی ایسے افراد موجود نے جنہ دے سامنے انہاں دے باپ دنیا تو چلے گئے کتنے افراد موجود نے انہاں دی ماں دنیا تو چلی گئی کسی دی بیوی چلی گئی کسی دا بیٹا کسی دی بیٹی او دے سامنے وفات پا گئی کیا ساڈی زبان تو بھی یہ کلمات ادا ہوئے نے سیدہ ام سلمہ نے کیسا مسئلہ بیان کر دیتا ہے یہ سبق ساڈے تک پہنچا دیتا ہے بخشش دیاں دعاواں دا ویلا ہے او دیاں غیبتاں او دیاں چگلیاں تے او دے برے معاملات تے اونوں برا پلا کہن دا موقع نہیں او دے واسطے بخشش کرو بخشش دیاں دعاواں کرو اچھے کلمات کرو کیونکہ میرے پیغمبر فرماندے نے اے ابو سلمہ دے گھر والیو اس وقت جو تسی ابو سلمہ دے بارے گواہی دو گے فرشتے او دے تے آمین کہہ دیں گے اچھی گواہی دیو اپنے پیارے دے دنیا دے جان تو تے اچھی گواہی اودوں ہی بنے گی نا جدوں زندگی اچھی گزارے گا جو زندگی اچھی نہیں گزارے گا ہر ایک دا نے جینا آرام کیتا ہوئے گا تے پھر اچھی گواہی نہیں ملنی اچھی گواہی لین واسطے ضروری ہے اپنا کردار بہتر کر اپنا اخلاق بہتر کر اپنی اکھاں دا استعمال اللہ کر اپنی زبان دا استعمال اللہ کر اپنے ہتھاں اور پیراں دا استعمال اللہ کر جدو کردار اللہ پیش کرے گا پھر تیرے جان تو بعد گواہی بھی اچھی دیتی جائے اچھی گواہی انسان دی نجات دا ذریعہ بن جائے گی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے ساڑھے واسطے ایک ایسی رہنمائی بیان کر دیتی ہے پھر فرماندیاں نے میں اپنے پیغمبر علیہ السلام کو لو سنیا سی میرے پیغمبر فرمایا کر دے جدوں بھی کسے مسلمان تے دکھ آئے کسے مسلمان نو پریشانی آئے تے اپنے دکھ اندر انہاں کلمات نہ دعا کرے انا للہ و انا الیہ راجعون اللہم اجرنی فی مصیبتی و اخلف لی خیرا
منها اللہ اسی تیرے بندے ہاں تیرے والی لوٹ کے ہونا ہے اللہ ساڈی ہر چیز تیری عطا کردا ہے تو ہی او دا حقیقی مالک ہے تو ہی او دا خالق ہے تو ہی او دا قادر ہے اللہ تو ہی مقتدر ہے اللہ یہ ساریاں چیزاں تیریاں نے اسی بھی تیرے ہاں اللہم اجرنی فی مصیبتی عرشاں والیا جڑا مینوں دکھ پہنچے ہے میں صبر کیتا ہے اس صبر دا مینوں اجر عطا کر دے واخلف لی خیرا منها اللہ مینوں اے دے نالوں بہتر بدلہ عطا کر دے جگاں دے پیر فرماندے نے جڑا اس طرح دعا کردا ہے اللہ او دا دکھ بھی ختم کر دیندا ہے تے او دے نالوں اچھا بدلہ دنیا اندر بھی عطا کر دیندا ہے تے آخرت اندر بھی عطا کر دیندا ہے اچھا بدلہ ملتا ہے یقین نال پڑھے سیدہ ام سلمہ فرماندیاں نے جدوں میں دعا پڑھدی انہاں کلمات تے ہوندی نا کہ اللہ اچھا بدلہ عطا کر دے تے انسان دا اپنا اپنا ذہن ہوندا ہے آندیاں نے میں سوچ دی ای المسلمین خیر من ابی سلمہ ام سلمہ ابو سلمہ نالوں بہتر خاوند تینوں مسلماناں چوں کیڑا مل سکدا ہے بیوی یہ بات کہہ رہی ہے اور سلفیہ مسجد دے باشیو اے بیوی ادوں ہی یہ بات آندی ہے جدوں بیوی دے نال اس نے سلوک کیتا ہوئے اچھا کردار پیش کیتا ہوئے جے بیوی دا جینا حرام کیتا ہے ہر ویلے انہوں سولی تے لٹکا کے رکھے ہے کار آئے تے درندہ بن جاندا ہے انہیں پھر اے تے نہیں نہ آکھنا اے دے نالوں چنگا بندہ انہیں تے آکھنا شکر کیتا ہے جان چھٹی ہے سیدہ ام سلمہ نے کی پیغام دیتا ہے جنہاں دی خواہش تے قرآن نازل ہویا ہے اے اہل اسلام اے خامدو ایسا کردار پیش کرو کہ تواڈے دنیا تے جان تو بعد بیوی نو سوچنا پہ جائے اے دے ورگا آلہ اے دے ورگا اچھا خامد مینوں دوسرا کتھے ملے گا اے کردار پیش کیتا جائے خامدانوں پابند کیتا گیا ہے لیکن ساڈے ایتھے جیڑا بیوی نال حسن سلوک کرے اونوں مندا بولیا جاندا ہے تانے دتے جاندے نے اے رن مرید ہے اے فلاں ہو گیا ہے اے یہ ہو گیا ہے وہ ہو گیا ہے اے کافراں دے بنائے جملے ساڈے مسلمان بول دے نے کیوں اے جملہ خلاف ہے اسلام دے شریعت دے قرآن کہہ رہے ہیں میں میاں بیوی دا رشتہ انہاں دی محبت ومن آیاتی ہی اے میری قدرت دی نشانی ہے تے جڑا اللہ دی قدرت دی نشانی نو نفرت پیدا کرنا چاہے اے شیطان ہے اے اسلام والا جملہ نہیں انہیں جے بیوی دی خدمت کر لئی ہے بیوی نہ حسن سلوک کر لیا تے خوش ہو وہ میرے پیغمبر علیہ السلام نے کی تربیت کیتی ہے جڑا بیوی نال پیڑا سلوک کردا ہے وہ چنگا نہیں جن نے بیوی نو ہر ویلے سولی تے لٹکا کے رکھے ہے وہ چنگا نہیں ساڈا معاشرہ تے اونوں چنگا آندا ہے نا پر میرے پیغمبر نے اونوں چنگا نہیں آکھیا چنگا کینوں آکھیا جامع ترمذی دی روایت آپ فرماندے نے خیرکم لأہلی وانا خیر لأہلی تواڈے چوں چنگا ہوے جڑا اپنی بیوی واسطے چنگا ہے بیوی واسطے چنگا ہے وہ چنگا ہے اور آپ نے فرمایا وانا خیر لأہلی میرا نمونہ تواڈے سامنے میں اپنی بیویاں واسطے سب نالوں زیادہ میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیویاں تے کدی ہاتھ نہیں اٹھایا کدی مندا نہیں بولیا کدی تانے نہیں میں نے نہیں دیتے بلکہ اماں جی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے بخاری دی روایت ہے میرے پیغمبر کر دے کم کاج اندر سادہ ہاتھ بتایا کر دے آپ کر دے کم کاج کریا تے ایویں چنگا ہونا یہ کوئی عیب والی بات نہیں بیوی تے پھر بیوی ہے آپ دا کردار تے اتنا اونچا سی آپ نے کدی اپنے خادم لونڈی اور غلام نو بھی کدی چھڑکیا اور ڈانٹیا نہیں کیا صحیح البخاری اندر حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ یہ بات بیان نہیں کرتے کہ میں 10 سال نبی علیہ السلام دی خدمت کیتی ہے 10 سالاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے مینوں اف تک نہیں آکھیا ایسا اللہ کردار تائیں کہنے والا آندا نا صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے 10 سالاں وچ آقا مینوں جھڑکیا دبایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں حسین بڑے بڑے تے جمیل آئے نے لے کے اللہ کولوں سچا دین آئے نے ود ایک دوجے تو ذہین آئے نے پر آقا جیا کسے مائی جایا ہی نہیں سونے جیا جگ وچ آیا ہی نہیں
اے کردار پیش کرو بیویاں دے نال۔ پھر جامع ترمذی دی دوسری روایت تواڈے وچوں ایمان دے اعلی درجے تے ہوے احسنہم خلقا جدا اخلاق اچھا ہے والطفہم لاہلہ تے جڑا اپنی بیوی واسطے نرم ہے۔ فرمایا ایمان دے اعلی درجے تے وے جڑا اپنی بیوی واسطے نرم ہے۔ بیوی واسطے گرم ہونا اے بھی کوئی مردانگی ہے، غصہ کسے دا نکالنا بیوی تے اے بھی کوئی اچھی خوبی ہے۔ فرمایا بیوی واسطے نرم ہوئے۔ یاراں دوستاں دے تے سارے نخرے برداشت ہو رہے نے، یاراں دوستاں دے ساریاں قربانیاں دتیاں جا رہی نے، انہاں دے خرچے اٹھائے جا رہے نے، دعوتاں کیتیاں جا رہی نے، نخرے اٹھائے جا رہے نے، تے جے بیوی جائز خواہش دا مطالبہ کر لے پھر لڑائی ہے۔ تو سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے کیسا سبق دیتا ہے؟ فرماندیاں نے میں دعا کر دی تے نال نظر مار دی کون ہے جڑا ابو سلمہ نالوں بہتر خاوند ہوئے گا۔ ظاہر بات ہے انسان دا محدود ذہن ہوندا ہے، اپنے خاندان دے ارد گرد بندے نے سوچنا ہے کہ میرا نکاح رشتہ کتنے ہو سکتا ہے، پر ام سلمہ فرماندیاں نے نبی پاک دی بات تے نہ یقین سی، میں یقین کر کے پڑھتی رہی، حدیث تے یقین کرن دی وجہ تو میری عدت ختم ہوئی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے حاتب بن ابی بلتا بدری صحابی دے ذریعے میرے تک پیغام نکاح بھیج دیتا ہے۔ سبحان اللہ، حدیث تے یقین دی برکت۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا حدیث تے یقین کیتا ہے تے حدیث تے یقین دی برکت نال اللہ نے امتیہ صحابیہ تو اٹھا کے ام المومنین بنا دیتا ہے۔ کیسا اللہ کے ایویں نہیں قرآن نازل ہویا، ام المومنین بنیاں نے تے ازواج مطہرات والیاں ساریاں فضیلتاں سیدہ ام سلمہ نو نصیب ہو گئیاں۔ اے ہوئی وجہ ہے صحیح البخاری اندر میں پڑھیا جدوں اے آیت تطہیر نازل ہوئی ہے ازواج مطہرات دا اہل بیت ہونا انہاں دی عظمت رب نے قرآن چ بیان کیتی ہے تے میرے پیغمبر علیہ السلام سیدہ ام سلمہ دے گھر موجود سن۔ انہاں دے گھر آیت نازل ہوئی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ سیدہ ام سلمہ دے گھر اندر اہل بیت دی شان تے اہل بیت دی آیت نازل ہوئی ہے۔ واہ ام سلمہ تہاڈی عظمت دے کیا کہنے، تہاڈے گھر اندر اللہ نے سارے اہل بیت دی عظمت دیاں آیتاں نازل فرما دتیاں نے۔ آپ فرماندیاں نے جدو آیت نازل ہوئی نا تے نبی علیہ السلام نے پیاری فاطمہ نو بلایا، پیارے علی نو بلایا، حسن و حسین رضی اللہ تعالی عنہم اجمعین نو بلایا تے آپ نے انہاں تے اپنی چادر دیتی ہے تے آپ فرماندے نے اللہم ہؤلاء اہل بیتی، اللہ میریاں بیویاں دے بارے تسی قرآن اندر عظمت بیان کر دیتی ہے، میں دعا کرنا اللہ میری اولاد نو بھی عظمت شان عطا کر دے۔ جو دعا کی تھی نا تے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے دعا دے الفاظ سنے تے نبی علیہ السلام دی دعا دا انداز ویکھیا، آندیاں نے اللہ دے نبی جی مینوں بھی شامل کر لو، میں بھی اس دعا اندر ہی ہاں۔ تے میرے پیغمبر فرماندے نے جامع ترمذی دے اگوں الفاظ نے انتی علی مکانی کی انتی علی خیر، اپنی جگہ تے ٹھہری رہ، تینوں دعا دی لوڑ نہیں، اللہ نے بغیر دعا تو تینوں اہل بیت دی شان عطا کر دیتی ہے۔ انتی علی خیر، تیرے نوں فضیلت حاصل ہے، لہذا پتہ ہے چلیا میرے پیغمبر نے دسے ہے کہ اہل بیت اندر اس شان اندر ازواج مطہرات پہلے نمبر تے شامل نے اور انہاں نو دعا دی بھی ضرورت نہیں، حقیقی اہل بیت میریاں بیویاں نے۔ اور ایتھے ہی بس نہیں کوئی کہہ سکدا ہے انتی اللہ خیر، تو خیر اتے میں تینوں جو فضیلت مل گئی انہاں دی یہ فضیلت ہے، کوئی غلط مطلب نکال سکدا ہے، پر قربان جائیے اسلام تو جن نے سارا بھلیکا ہی نکال دیتا ہے۔ اٹھاؤ طریقہ اسلام، امام ذہبی دی انہاں روایت نقل کی تھی کہ میرے پیغمبر علیہ السلام نے نال واضح فرمایا ام سلمہ پریشان نہ ہو، انتی وابناتو کی من اہل البیت، تو بھی اہل بیت ہے، تیری پہلے شوہر جو بیٹی ہے اور ربیبہ انہوں بھی اللہ نے اہل بیت بنا دی ہے۔ انتی وابناتو کی من اہل البیت، ادھے نالوں پڑھ کے وضاحت ہی ہو سکے شان مقام مرتبہ سیدہ ام سلمہ نو ملے ہے کہ نبی علیہ السلام دیاں ازواج مطہرات اہل بیت نہیں تے اپنے اہل بیت جڑے تو 5 تن پاک بنائے نے انہاں نو تے بیان سیدہ ام سلمہ نے کیتا ہے۔ اگر آپ دی بیوی ایک سی تو پھر روایت ہی صحیح نہیں، تو تے اپنا 5 تن پاک نہیں ثابت کر سکتا۔
یہ ساری محبت اہل بیت نال کہ اسی یہ سارے اہل بیت تسلیم کرنے ہیں. سیدہ ام سلمہ بھی اہل بیت, انہاں دا بیان کردا کہ آپ نے دعا کر کے انہاں نو اہل بیت بنایا, انہاں نو بھی اہل بیت تسلیم کرے. یہ ہوئی حق دا راستہ, صراط مستقیم دا راستہ. سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا, کتنا مقام, کتنا درجہ, کتنا اللہ نے شان دیتا ہے کہ حدیبیہ دے موقع تے فرماندیاں نے میں نال سا اصحاب شجرہ اندر, جو اللہ نے فضیلت اصحاب شجرہ دی قرآن اندر نازل فرمائی, لقد رضی اللہ عن المؤمنین, میں نہ ایمان والے تے راضی ہو گیا. اے فضیلت بھی سیدہ ام سلمہ نو حاصل رضی اللہ تعالی عنہا. پھر حدیبیہ دے موقع تے صحیح البخاری دی حدیث دے الفاظ جدوں ساریاں شرطاں طے ہو گئیاں, صحابہ نو نبی علیہ السلام نے حکم دیتا قوموا فنحروا, اے میرے صحابہ کھڑے ہو جاؤ, اپنی قربانیاں قربان کرو, احرام کھول دیو. صحابہ خاموش, کوئی نہیں اٹھ رہا. دوسری مرتبہ پھر حکم دیتا, تیسری مرتبہ پھر حکم دیتا. صحابہ خاموش نے, انتظار کر رہے نے. نبی علیہ السلام پریشان ہو کے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے. سیدہ ام سلمہ نے پہچان لیا, آپ پریشان ہو گئے نے. فرماندیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کی پریشانی ہے؟ آپ فرماندے نے ام سلمہ میرے حکم تے میرے اشارے تے جانا مارن والے, میں انہاں کو حکم دیتا ہے عمل نہیں کیتا, پتہ نہیں کی وجہ ہے. سیدہ ام سلمہ سمجھ گئیاں کہ صحابہ دے ذہن چ اے جڑی صلح ہوئی ہے نا, اے کوئی صلح قائم نہیں رہنی, ہنے ایتھاں نازل ہونی ہے, صلح منسوخ ہونی ہے, تے ہنے اساں جہاد کرنا ہے تے سانو عمرہ دی اجازت مل جانی. اس واسطے وہ انتظار کر رہے نے دوسرے حکم دا. اللہ دے نبی جی جے تسی پسند کردے ہو صحابہ عمل کرن, باہر نکلو, کسے نال گل نہیں کرنی, اپنا سر منڈاؤ, احرام کھول دیو, قربانیاں کر دیو. نبی علیہ السلام نے اپنی بیوی دا مشورہ قبول کیا. اے جی اپنی بیوی واسطے دے, اللہ اکبر, بیوی چنگا مشورہ دے من لین اندر کوئی حرج نہیں. آپ نے مشورے تے عمل کیتا ہے. تے جدوں صحابہ ویکھیا نا فلما راؤ ذالک, جدوں کیفیت ویکھی, میں حدیث پاک دے الفاظ پڑھ کے سنا رہے ہاں, حدیث پاک دے الفاظ نے. صحابہ انج لپ کے سر منڈان اندر کہ حدیث دے الفاظ نے, اتنی انہاں جلدی کیتی, ایک دوجے تو پہلا اتنا سر منڈان دی کوشش کیتی, انج محسوس ہو رہا سی کتے آپس اندر انہاں دے سر دی بجائے گلے تے کتے اس طرح دے وار چل کے شہید نہ ہو جا. اتنی جلدی کیتی انہاں, پھر قربانیاں کرن اندر, احرام کھولن اندر, سر منڈان اندر. اے کردار ہے صحابہ دا جدی وجہ تو اللہ نے انہاں دی عظمت قرآن اندر بیان کر دیتی. پھر سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا, سیدہ عائشہ تو بعد سب تو زیادہ روایات ازواج مطہرات تو انہاں دیاں نے 378 روایتاں انہاں بیان کیتیاں نے. سن 63 ہجری اندر 84 یا 85 سال دی عمر پا کے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دنیا تو وفات پا کے بقیع قبرستان اندر دفن ہو گئیاں. سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا. اللہ سانو بھی سیدہ ام سلمہ جیسا کردار قربانیاں پیش کرن دی توفیق عطا فرمائے.